سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم دل بے چین نو چین دی لوڑے دل بے چین چین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین چین دی لوڑے تینوں غور غیر مبارک تینوں غور غیر مبارک سانو رب کونین دی لوڑے سانو رب کونین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے رب فرمیسی تیری امت بخشا رب فرمیسی تیری امت بخشا سار چک سونا تیرے کہن دی لوڑے سار چک سونا تیرے کہن دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے جنت تینوں جان دیاں گے جنت تینوں جان دیاں گے پر مدنی دے سین دی لوڑے پر مدنی دے سین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے سونے دی سنت لال سینے آقا دی سنت لال سینے سونے دی سنت لال سینے جے تینوں سکھ چین دی لوڑے جے تینوں سکھ چین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے اور بڑا ہی پیار والا جملہ ہے تواڈے ساریاں دے چہرے تے رونق آئے گی سن کے جیڑا نہیں مندا پاک نبی نو جیڑا نہیں مندا اصحاب نبی نو جیڑا نہیں مندا آل نبی نو جیڑا نہیں مندا پاک نبی نو اونوں جتیاں پین دی لوڑے لوڑ ہے کہ کوئی ہے گی ہے نا پھر اچھی کہو سبحان اللہ اونوں جتیاں پین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے
مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، اس مسجد دے خطیب محترم، مبلغ اسلام برادرم محترم قاری لقمان صدیق صاحب حفظہ اللہ، اسی طرح محب العلماء محترم بھائی حاجی عطاء الرحمن طاہر صاحب حفظہ اللہ، تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرما ہو، اللہ تمام دی حاضری قبول فرما لے۔ علاقہ بھر دے علماء تشریف لے آئے نے، اللہ علماء دا آنا بھی قبول فرما لے۔ حضرات عزیز وقار، ساڈے موجودہ معاشرے اندر لوگ ساڈے قریب آن دی بجائے ساڈے تو دور جا رہے ہیں، محبتاں ودن دی بجائے نفرتاں پھیل رہی ہیں، بیگانے تے بیگانے رہ گئے، ساڈے اپنے بھی ساڈے تو خفان۔ آخر کی سبب ہے کہ لوگ قریب آن دی بجائے دور جاندے؟ نفرتاں کیوں پھیل رہی نے؟ اپنے لوگ کیوں خفا نے؟ میری سمجھ اندر جو بات آئی ہے نا، او دا سب تو بڑا سبب ہے کہ ساڈے مزاج دی خرابی، ساڈا مزاج جڑا ہے نا وہ بڑا تلخ ہو گیا۔ یا تے پھر ساڈے مزاج جو غصہ ہی ہے نا، یا پھر ساڈا مزاج جڑا ہے اتنا جلد بازی والا ہے کہ اسی منٹ سکنٹ فیصلے کر مارنے۔ ساڈا مزاج اتنا ہائپر ہے، نکی نکی گل تے ہائپر ہو جانے ہیں، ایڈا سخت کہ بیگانے تے بیگانے ساڈے سکے بھین بھرا بھی ساڈے نال گل کرن لگیاں سوچی پہ جاندے کہ گل کریے کہ نہ کریے۔ والدین بھی ڈر ڈر کے گل کردے نے بھی پتہ نہیں چودھری صاحب نو کنا کو غصہ لگ جائے، تے بیوی تے گل کردی نہیں نا، انہوں پتہ بھی یہ توپ دا منہ میرے اللہ ہی نہ کھول جائے کتے۔ یعنی ساڈا مزاج ایڈا تلخ تے سخت ہو گیا ہے کہ لوگ ساڈے قریب نہیں بیندے۔ لوگ کہندے نے اللہ دی پناہ یہ تو بچو، سائڈ تے رہو، انہیں مردہ بولے تے کھپا نہیں پاڑے، کوئی غلط گل ہی کرے گا۔ میرے محترم بھائیو، اگر تسی لوگاں نو قریب لے آنا، اگر نفرتاں ختم کرنی ہیں، اگر تسی رسے لوگاں نو منانا ہے تو پھر اپنا مزاج اچھا بنا۔ ہن اسی اپنا مزاج اچھا کنج بنا سکنے، او دے واسطے سانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دا مطالعہ کرنا پیا اور ویکھنا پے گا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا مزاج گرامی کیسا سی۔ اللہ تعالیٰ نے حضور نو ساڈے واسطے آئیڈیل بنایا۔ نبی پاک علیہ السلام صرف نماز دے معاملے چی ساڈے آئیڈیل نہیں نے، زندگی دے ہر شعبے چ حضور ساڈے واسطے آئیڈیل۔ تسی جس شعبے نال تعلق رکھ دے ہو، نبی پاک دی سیرت نو پڑھو تانوں رہنمائی ملے گی، کیونکہ اللہ نے حضور نو کامل و اکمل اور اشرف و اعلیٰ بنایا، کمی چھڈی نہیں کوئی۔ آج دی اس نشست دے اندر اسی نبی پاک علیہ السلام دا مزاج ویکھنا ہے کہ حضور دا مزاج کیسا سی۔ میں جو تانوں سبق سنان لگا ہوں دا نام ہے مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔
آقا علیہ الصلوۃ والسلام دا مزاج گرامی، نبی پاک دا مزاج پتہ ہے کیسا سی؟ حضور دا مزاج معتدل مزاج سی، میانہ روی، معتدل، سارے نال ایک جیسا مزاج۔ ساڈا مزاج ذرا تبدیل ہوتا ہے، بندہ کو گڈی کوٹھی والا ہے تو اندے نال ساڈا مزاج ہور ہوندا ہے، تے بندہ کوئی رکشے سائیکل والا ہے تو پھر ہور ہوندا ہے۔ ساڈا رشتہ دار جے تے آوے ماشاءاللہ چنگی اچھی گڈی تے اوندا پھر پروٹوکول ہور ہی ہوندا ہے، اوندا پھر اعزاز اکرام ہور ہوندا ہے، تے جے ماڑا بندہ کوئی سائیکل تے موٹر سائیکل تے آوے تے پھر اندے نال ساڈا ہور سلوک ہوندا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر اے بات نہیں سی، حضور دا معتدل مزاج، سارے نال ایک جیسا۔ آپ دے مزاج اندر نہ ہی تے جلد بازی سی تے نہ ہی سستی اور کاہنی سی، معتدل میانہ روی۔ اسی تے جناب صبح کچھ ہور ہونے ہاں، شام نو کچھ ہور ہونے ہاں، اج کوئی ہور فیصلہ تے کل کوئی ہور فیصلہ۔ حضور دا مزاج ہے نہیں سی۔ وہ سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ہر بات نو لکھیا کردے سن۔ بعض صحابہ نے کہا عبداللہ ہر گل ہی لکھ لینا، کدی نبی پاک مزاح دی حالت وچ ہوندے نے، کدی غصے دی حالت وچ ہوندے، کدی بندہ خوشی اندر کدی غمی اندر، تے تو ہر گل ہی لکھ لینا، مزاج بدلدا رہندا ہے تے تو ہر گل نہ لکھیا کر۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی نے لکھنا بند کر دیتا۔ تو آقا فرماندے نے عبداللہ میری بات نو لکھدا نہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ منع کر دے کہ ہر بات نہ لکھیا کر، مزاج بدلدا رہندا ہے۔ تے آقا علیہ السلام نے کی فرمایا؟ فرمایا عبداللہ اپنے قلم نو اٹھا اور ہر بات لکھیا کر۔ والذی نفسی بیدہ، مینوں اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے، میں جدوں بولاں گا، جس حال چ بولاں گا، غصے چ بولاں یا مزاح اندر، خوشی چ بولاں یا غمی اندر، صبح بولاں یا شام، جدوں بولاں گا میں حق بولاں گا، میں سچ بولاں گا۔ حضور دا مزاج معتدل مزاج، میانہ روی، ایک جیسا۔ اپنا مزاج معتدل مزاج بناؤ۔ اے غریباں تے امیراں والی ونڈ چھڑ دیو، سونا مزاج بنا۔ اللہ تعالیٰ نے حضور دا مزاج قرآن پاک وچ بھی بیان کیتا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرماندے نے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنایا ہے، تواڈے واسطے مشعل راہ بنایا ہے۔ اسی اپنے پیغمبر دی سیرت نو تواڈے واسطے آئیڈیل بنایا ہے، تسی اپنی زندگی انج گزارو جویں میرے پاک پیغمبر نے گزاری۔ آؤ ذرا توجہ کرے اجے گوانجا جیم بے ملا پور دے رہن والے میرے مسلمان بھائیو، محترم حاجی عطا اور رحمان طاہر صاحب دی دعوت تے آن والے ویریو، گل توجہ نال سنے اجے نبی پاک دا مزاج گرامی، حضور دا مزاج کیسا سی؟ اللہ دا قرآن دسدا ہے۔ اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ مولا کریم فرماندے نے اسی اپنے پیغمبر نو نرم مزاج بنایا، میٹھی طبیعت والا، نرم لہجے والا، میٹھی زبان والا۔ فرمایا سونیا اگر اسی تانوں نرم مزاج نہ بنا دے، کوئی بندہ تواڈے قریب ہی نہ آندا،
کوئی بندہ تواڈی گل سنن واسطے تیار ہی نہ ہوندا۔ اے میرے نبی دیاں نرمیاں نے ملا پریو، اے میرے نبی دا مزاج نرم ہے کہ کوئی روم چھڑ کے آیا، کوئی فارس چھڑ کے آیا، کوئی حبشہ چھڑ کے آیا، تے جڑے جڑے نبی پاک دے قریب آئے وہ پھر دور نہیں ہوئے، گردنہ کٹا لیاں مگر نبی پاک نو چھڑ کے نہیں گئے۔ حضور دا مزاج نرمی والا مزاج، حضور دا مزاج محبت والا مزاج۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا جے، اللہ فرما دے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر نو خلق عظیم دا پیکر بنایا ہے، اعلیٰ اخلاق والا، سونے کردار والا، جویں نبی پاک دا نام آلہ ہے، حضور دا جویں خاندان آلہ ہے، جویں میرے کملی والے دا شان آلہ ہے، انج میرے مدنی کریم دا اخلاق بھی بڑا آلہ ہے، کردار بھی بڑا آلہ ہے۔ علماء بیٹھے نے اخلاق پتہ ہے کنوں کیا جاندہ ہے، اللہ اکبر۔ بندے اندر اچھیاں عادتاں پائیاں جاندیاں نے، بندے چ سونیاں سونیاں صفتاں پائیاں جاندیاں نے، کیا جاندہ ہے بندہ بڑے اچھے اخلاق والا ہے، اچھے کردار والا ہے۔ میرے پیغمبر اندر بڑیاں پیاریاں پیاریاں عادتاں، اللہ دے نبی حیادار انسان سن، میرے نبی وعدے دی پاسداری کرنے والے انسان سن، میرے پیغمبر اللہ اکبر امانت دی پاسداری کرنے والے انسان سن، سچ بولن والے، غریباں مسکیناں محتاجاں ضرورت منداں دے کام آن والے، در گزر کرنے والے، محبتاں ونڈن والے۔ نبی پاک دا مزاج بڑا اعلیٰ مزاج، بڑا ہی پیار والا مزاج، محبتاں پریا مزاج میرے پیغمبر دا۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دے تیسرے مقام تے غور کرے آجے، اللہ فرما دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ رب العالمین فرما دینے دنیا کائنات دے لوگو اسی اپنے پیغمبر نو رسالت عطا کی تھی اور جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجے آئے۔ کی پتہ لگیا میرے پیغمبر رحم دل مزاج نے، درگزر کرنے والے، معاف کر دین والے۔ اللہ اکبر۔ میرے نبی دا مزاج درگزر والا مزاج، رحم دل مزاج۔ اللہ اکبر۔ حضور رحمت بن کے آئے، اپنے واسطے بھی رحمت، بیگانے واسطے بھی رحمت، یاراں واسطے بھی رحمت، اغیاراں واسطے بھی رحمت، سجناں واسطے بھی رحمت، دشمناں واسطے بھی رحمت، عورتاں واسطے بھی رحمت، مرداں واسطے بھی رحمت، نوریاں واسطے بھی رحمت، ناریاں واسطے بھی رحمت، عربیاں واسطے بھی رحمت، اجمیاں واسطے بھی رحمت، زمین والیاں واسطے بھی رحمت، آسمان والیاں واسطے بھی رحمت، چھوٹیاں واسطے بھی رحمت نے تے بڑیاں واسطے بھی رحمت نے۔ الغرض میرے پیغمبر دو جہانہ واسطے، پوری کائنات واسطے رحمت للعالمین بن کے آئے۔ اللہ فرما دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ رحمت للعالمین یعنی رحم دل مزاج۔ اللہ دے قرآن دا چوتھا مقام سنیا جے، اللہ فرما دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رؤوف الرحیم۔ اللہ رب العالمین فرما دینے تحقیق اسی تانوں رسول عطا کیتا ہے جڑا امت دا غم برداشت نہیں کردا،
امت دا دکھ برداشت نہیں کردا، امت تے کسے صدمے دا آ جانا میرے نبی تے گراں گزردا ہے۔ اللہ اکبر، کہ نبی پاک دا مزاج ہے، حضور دا مزاج خیر خائی والا مزاج، نبی پاک دا مزاج لوگاں نال نیکی کرنے والا مزاج، خیر خائی کرنے والا مزاج، لوگاں دی نصرت کرنے والا مزاج۔ ساڈا مزاج معذرت نال پتہ ہے کیسا ہے؟ ساڈیاں بہناں ٹینشناں اندر، ساڈے بھرا دکھاں اندر، ساڈے رشتہ دار مصیبتاں اندر، ساڈے محلے دار جڑے نے اللہ اکبر اور ٹینشن وچ گھیرے پے، اسی آنے سانو کیے تسی جانو، تواڈیاں ٹینشناں جانن، تسی جانو تواڈیاں مصیبتاں جانن، مینوں کادی پریشانی؟ میرے کول گڈی بھی ہے، میرے کول کوٹھی بھی ہے، میرے کول بینک بیلنس بھی ہے، میرے کول شہرت بھی ہے، مینوں کسے دی کی پرواہ ہے؟ تسی جانو تے تواڈے رولے جانن۔ یہ ساڈا مزاج ہے، مگر حضور دا مزاج ایسا نہیں۔ نبی پاک دا مزاج پتہ ہے کیسا ہے؟ اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ نبی پاک دا مزاج میری امت دے کسے بندے تے کوئی صدمہ نہ آوے، ہر ویلے فکر ہی امت دائے، ہر ویلے تڑپی امت دیئے، ہر ویلے غامی امت دائے۔ ایڈا میرا تیرا فکر ہے نبی پاک نو۔ آقا فرماندے نے میری امت دے لوگو رات نو سون تو پہلا اپنے گھران دے اندر اے جڑے استعمال والے برتن ہوندے نے، ماں بہنوں تسی توجہ نال سن لو، حدیث پاک تے غور کرو۔ گھر دے اندر جڑے کچن اندر استعمال دے برتن نے، آقا فرماندے نے سون تو پہلے انہاں دا منہ ٹھک دیا کرو، انہاں دے منہ کج دیا کرو۔ اللہ دے نبی کا دل اتنا ضروری ہے، فرمایا سال اندر ایک رات انج دیئے جدوں آسمان تو بیماریاں دا نزول ہوندا ہے، جدوں آسمان تو بیماریاں نازل ہوندیاں نے، تے جننے گھراں دے اندر ننگے منہ برتن پے ہوندے نے وہ بیماریاں انہیں چ داخل ہو جاندیاں نے۔ پھر ساڈیاں بہوں بیٹیاں بہناں انہاں برتناں نو استعمال کر دیاں نے، کھانا بنا دیاں نے، ساڈے سامنے رکھ دیاں نے، اسی کھانے کھانے ہاں، بیماریاں دے گھر بن جانے ہاں۔ کسے نو ہائپاٹائٹس دی بیماری، کسے نو شوگر دی بیماری، کسے نو بلڈ پریشر دی بیماری، کسے نو بلڈ کینسر دی بیماری، بیماریاں پھیل دیاں نے۔ فرمایا میرے امتیا رات نو سون تو پہلے اپنے برتناں دے منہ ٹھک دیا کر، کتے تینوں کوئی بیماری نہ لگ جائے، تیرے تے کوئی دکھ تے صدمہ نہ آ جائے۔ کتنا رحیم و کریم نبی ہے، کیسا خیر خائی والا مزاج ہے میرے پیغمبر دا۔ اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے پیغمبر دا مزاج خیر خائی والا مزاج ہے۔ اللہ اکبر، ایڈی سونی سیرت ہے میرے پیغمبر دی، ایڈا سونا کردار ہے میرے پیغمبر دا۔ اگر تسی توجہ کرو ملا پریو تے میں نہ ساری آیتاں دا ترجمہ تانوں سناواں محبت دے لفظاں دے اندر۔ صورت جہانوں سونی، صورت جہانوں سونی، سیرت قرآن لوگو، صورت جہانوں سونی، سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو، فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو۔ آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی، آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی، ختم نبوت والی رب تو ہے شان پالی، جس تے درود بھیجے
آپ رحمان لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو رات معراج والی سلیمان جے بختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے تے کلے نو مصلا دے کے میرے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو بڑا پیار والا جملہ محبت والا جابری دی ہانڈی وچوں مجمع رجاون والا جابرے دی ہانڈی وچوں مجمع رجاون والا حشر دیاڑے سونا امت بخشاون والا کوثر تے بے کے آقا کوثر تے بے کے آقا ونڈن گے جام لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ میرے پیغمبر علیہ السلام دا مزاج گرامی اللہ دے نبی دا مزاج معتدل مزاج میانہ روی دوسرے نمبر تے میرے پیغمبر دا مزاج پتہ ہے کنج دائے اللہ دے نبی دا مزاج خوش مزاج اللہ دے نبی خوش مزاج انسان سن صحابہ دے نال خوش طبیعی کریا کردے سن اور جناب خوش مزاج ریا کردے سن جویں اسی کہنے ہاں فلاں بندہ بڑا ہسمکھ بندہ ہے فلاں بندہ خوش مزاج بندہ ہے اے نبی پاک دا مزاج خوش مزاج خوش طبیعی کرنے والے میرے پیغمبر ساڈا مزاج ذرا تلخ ہے کئی بندیاں نو میں ویکھیا ہے سوئی تے پاواں جناب 9 بجے ہون انہاں دے 12 ہی وجے ہوندے نے سوئی تے 10 وجے ہون انہاں دے 12 ہی وجے ہوندے نے ہر ویلے غصے نال لال پیلے ہر ویلے انہاں دیاں اکھاں تانوں متھے تے نظر آن گیاں اللہ اکبر کسے نوں گل کرن دا موقع ہی نہیں دیندے کسے نال مسکرا کے گل ہی نہیں کردے حالہ نبی پاک علیہ السلام نے فرمایا ایک مسلمان دوسرے مسلمان بھائی نو مسکرا کے خندہ پشانی نال سینے لا لوے اللہ اس بندے نو صدقے دا ثواب عطا کر دینے کئی بندیاں دا مزاج وہ غصے تے اندر ہی نے ماں بہن پائی بھی انہوں نے گل اچھی انداب نال نہیں کر دے سجن بیلی بھی کنارہ کر دینے بیوی بھی کام کے گل کر دیے پتہ نہیں چودھری صاحب نو کتنے کو غصہ لگ جان کئی بندیاں دا مزاج ایڈا تلخ ہوندا گھر آ جانا بچے پیٹی تھلے ہوندے نے تے بڈھی پردے پیچھے ہوندی تانوں کی ہویا او جی حاجی آ گیا حاجی آیا کہ زلزلہ آیا پتہ نہیں یہ کیڑا حاجی ہے بھی گھر آیا تے بچے ہی پیٹی تھلے یہ کیڑے حاجی صاحب نے بھائی حاجی انج دے ہوندے نے او جی بڑا غصہ کردا ہے ماں باپ بھی نکراں چ لگے ہوئے نے بھی پتہ نہیں کی پھکڑ تو لے گا انہیں یہ کوئی اچھا مزاج نہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے وچوں اچھا انسان ہوئے جڑا اخلاق دا اچھا ہے تے اخلاق وچ اچھا ہوئے جڑا گھر والےاں نال اچھا اسی باہر لوکاں نال بڑے میٹھے ہیں بوتلاں شوارمے برگر پیزے تے کڑھائیاں تے گھر آ گیا تے کلا ہی جنگل وچ شیر ہے کسے نوں گل کرن ہی نہیں دیندا کسے دی سندا مندا ہی نہیں
معذرت دے نال میرے بھائیو اے اچھا مزاج نہیں، نبی پاک دا مزاج خوش مزاج میرے پیغمبر، ہس مخ میرے پیغمبر۔ اللہ اکبر، اللہ دی قسم چوکے کہنا ملا پوریو، جویں رفع الیدین کرنا نبی پاک دی سنت ہے، جویں ٹخنیت شلوار اچھی رکھنا میرے مدنی کریم دی سنت ہے، اے داڑھی مبارک رکھنا نبی پاک دی سنت مبارکہ ہے، اسی طرح مسکرانا تبسم کرنا یہ بھی نبی پاک دی سنت مبارکہ ہے۔ صحیح بخاری وچ لکھے آئے سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، میں جدوں بھی نبی پاک نو ویکھیا، جدوں بھی سونے نبی نو تکیا تے میں کملی والے نو جدوں بھی ویکھیا ہے میں حضور نو مسکراندیاں ہی ویکھیا ہے، حضور دے چہرے تے رونقاں ہی ویکھیاں نے، تبسم کردیاں ہی ویکھیا ہے۔ اللہ دے نبی مسکرایا کر دے اور کڈے پیارے لگیا کر دے۔ اللہ اکبر، ذات محترم نبی پاک علیہ السلام دا مسکرانا توجہ کرے آجے، غور کرے آجے، ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا، ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا، بھئی جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ پوچھ پوچھ اللہ سونے سونے نو بنایا ہے، سونے اتے سونے آندہ سون چمکایا ہے، ایسا میں حسان دا سخن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا، بھئی جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ لگ دے سی پیارے مینوں قطرے پسینے دے، مہک بازار جاندے مکے تے مدینے دے، مہک بازار جاندے مکے تے مدینے دے، مہک دا نبی دا گل بلن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ریشم ملائم لوگوں سونے دیاں تلیاں، کرن مقابلہ نہ پھول کلیاں، کرن مقابلہ نہ پھول کلیاں، ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ نبی پاک علیہ السلام دا مزاج آپ مسکرایا کر دے، تبسم کریا کر دے۔ اللہ اکبر، آنکھا نبی پاک کہہ کے لا کے نہیں سی ہس دے، اچھی اچھی آوازہ نال نہیں سی ہس دے، مگر مسکرایا کر دے، تبسم کریا کر دے۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال میرے پیغمبر مزاح بھی کریا کر دے، مگر مزاح اندر جھوٹ نہیں سی بولیا کر دے، غلط بیانی نہیں سی کریا کر دے، لوگاں دی ذاتیات گل نہیں سی کریا کر دے، بلکہ نبی پاک علیہ السلام صاف ستھری گل کر دے، مذاق کر دے اپنے یاراں دے نال۔ ایک عورت نبی پاک علیہ السلام کو آئی، اللہ اکبر، بوڑھی عورت ہے، وال سفید ہو چکے نے، کہیں دی اللہ دے نبی میں بھی جنت جانا ہے، دعا کرو اللہ جنت عطا کرے۔ تے آقا فرما دے نے بی بی بڑھے بندے تے جنت جانا ہی کوئی نہیں، بڑھیاں تے جنت جانا ہی نہیں۔ تو بی بی پریشان ہوگی بھی ساڑھا کی قصور ہے جی ہسی کی کر بیٹھے، تے حضور فرما دے نے بی بی پریشان نہیں ہونا، اے مطلب نہیں میرا کہ تو جنت چ نہیں جانا، بلکہ بڑھیاں جنت چ نہیں جانا، جیڑا بندہ بڑھاپے دی عمر چ فوت ہوئے گا انہوں بھی اللہ جدو جنت کلانگے، جوانی دی کیفیت اندر جوان کر کے جنت کلانگے۔ یعنی نبی پاک نے جھوٹ نہیں بولیا، مذاق کیتا، خوش طبی کیتی صحابیہ دے نال۔ ایک صحابی آیا کہندا اللہ دے نبی مینوں ایک اونٹ دی ضرورت ہے، ایک سواری چاہیے دی سونیا محبوبہ، میرے کول سواری کوئی نہیں۔ تے آقا فرماندے نے چلو ٹھیک ہے، اسی تینوں ایک اونٹ دا بچہ دینے، اونٹنی دا بچہ دینے
بچہ تینوں دینے کہن لگا اللہ دے نبی میں پالن واسطے نہیں لینا میں سواری کرن واسطے لینا ہے مینوں اونٹ چاہیدا ہے بچے دا میں کی کرانگا تے میرے آقا فرماندے نے جوان جیڑا تینوں اونٹ دیاں گے کسی اونٹنی دا بچہ تے ضرور ہوئے گا جیڑا تینوں اونٹ دیاں گے وہ بھی تے کسی اونٹنی نہیں جنیا ہوئے گا نا او دا تے بچہ ہی ہوئے گا میرے پیغمبر دا مزہ حضور دی خوش طبی انج دی ہویا کر دی جھوٹ نہیں سی بولیا کر دے مگر خوش طبی کریا کر دے اپنے یاران دے نال اسی تے جناب ساڑھے کول گڈی کوٹھی آ جائے بینک بیلنس لب گیا شہرت آ گئی پھر اسی اپنے جناب یارانوں انجی بھول جانے انہاں نال سلام لینا بھی گوارا نہیں کر دے او ساڑھے یار جڑے سکول وچ ساڈے حصے دے پیپر بھی دیندے سن او ساڈے یار ساڈیاں پھٹیاں شلٹاں ویکھ کے اپنیاں اتار کے دیندے سن او ساڈے سجن بیلی بچپن دے اندر ساڈے حصے دیاں ساڈے گھروں ماراں بھی کھا لیا کردے سن او ساڈے سجن بیلی پیار کرن والے جڑے ساڈے تو بغیر رہیا نہیں سی کردے اسی کوٹھی گڈی آن تو بعد انہاں نوں بھول جانے پہچانن تو انکار کر دینے انہاں دے نال ملنا گلنا اپنی توہین سمجھن لگ جانے مگر میرے پیغمبر دا مزاج کیسا سی اپنے یاران دے نال حضور دے کہ یار حضرت ظاہر رضی اللہ تعالیٰ پنڈ تھان دا رہن والا دیہات دا رہن والا سبزیاں بیجیا کردہ زمیندارہ کریا کردہ تے سبزیاں جدوں کٹ کے لے کے آندہ منڈی دی اندر مدینے دی منڈی چ ویچیا کردہ سبزیاں تے آندہ نہ جدوں تے آن لگے نبی پاک واسطے تحفے لے کے آندہ ساڈے چ نخرے بڑے نے لے میرے واسطے کی لے کے ہیں 500 دی کڑھی لے آئے ہیں 1500 دا سوٹ لے آئے ہیں میرے واسطے 1000 دی جُتی لے تینوں پتہ نہیں میں برینڈڈ چیزاں پانا میرے شان و شوکت دا تینوں پتہ نہیں میرے سٹیٹس دا تینوں پتہ نہیں لے جا اپنیاں چیزاں اسی ماڑے بندیاں دے دلی توڑ دینے اوے سونیاں ملا پوریا قیمتاں نہ ویکھیا کر بندے دا پیار ویکھیا کر قیمتاں نہ ویکھیا کر بہن پراواں دیاں محبتاں ویکھیا کر ایک بہن ہماری ہے تینوں تحفہ دے وے اون دے تحفے نوں ریجیکٹ نہ کر دیا کر ایک سجن بیلی تیرا ماڑا کمزور ہے او دے تحفے نوں ریجیکٹ نہ کر دیا کر اللہ اکبر نبی پاک علیہ السلام دا مزاج صحابی امدہ مدینے اندر تے حضور واسطے کدو لے کے آندہ کدو اللہ دے نبیوں دے تحفے نوں قبول کریا کر دے تے بدلے چونوں تحفے بھی دیا کر دے تے میرے نبی صحابہ اندر بیٹھ کے اپنے یار دا مان پتہ کنج ودان دے آقا فرمان دے صحابہ اے میرا یار ظاہر پینڈوئے میں دا یار شہریاں محبت دیاں گلاں صحابہ نال پیار کدی تم ہی بہن پراواں کول بہ کے 4 گلاں پیار والیاں کریا کر کدی ماپیاں کول بیٹھیا کرو بہن پراواں نوں ٹائم دیا کر رشتہ داراں دے کول بیٹھیا کر محبتاں ودن گیاں حضور فرماندے نے اے میرا یار پینڈوئے میں دا یار شہریاں اے پنڈ تھان دا رہن والا میں شہر دا رہن والا پر یاری بڑی ساڑی محبت بڑی ساڑی آپس دے اندر میں قربان جاواں میں صدقے جاواں نبی پاک علیہ السلام فرمان دینے این کر کے آقا علیہ السلام ایک دن مدینے دے بازار اندر گئے مدینے دے بازار اندر اللہ تو انہوں میں لے جائے مدینے جانا جائے ماشاءاللہ تو انہوں پھر نوے نوے شعر نہ سناواں آج اللہ دی توفیق نال میں آپ لکھے بڑے پیار والے شعر کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے جیڑا طیبہ نو جاندا اے سنے رب نو مناندا اے جیڑا طیبہ نو جاندا اے سنے رب نو مناندا اے ریاض الجنہ وچ بے کے گناہاں تو بری ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے کدی کعبہ
کدی کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ رواں تکدا میرے مولا اے ہو جئی نوکری ہووے رواں تکدا میرے مولا اے ہو جئی نوکری ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے او درداں وچ بھی روندے نہیں کدی نیویں او ہوندے نہیں کدی نیویں او ہوندے نہیں جنہاں دی باں میرے اللہ تیری رحمت پھڑی ہووے جنہاں دی باں میرے اللہ تیری رحمت پھڑی ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے میرے دل دی تمنائیں میرے دل دی تمنائیں مدینے وچ میں مر جاواں مدینے وچ میں مر جاواں میرا مدفن پتا الیاس جنت البقیع ہوئے میرا مدفن پتا الیاس جنت البقیع ہوئے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے نبی پاک علیہ السلام مدینہ طیبہ دے اندر بازار اندر داخل ہوئے ویکھیا کی این حضرت زاخر رضی اللہ تعالیٰ بازار سبزیاں ویچتے پینے آوازاں لا رہے نے قدو لے لو سبزیاں لے لو ہوکے لاندے پینے تے نبی پاک ویکھے تے میرا یارے اینج اللہ تے نبی پیچھوں گئے کنڈ والے پاسیوں اینج جا کے اکھاں تے ہاتھ رکھیا پرے بازار دے اندر آقا فرماندے نے زاخر دس میں کونا حضرت ظاہر فرماندے نے نبی پاک دیاں خوشبوواں مینوں حاصل ہویاں تے میں اپنی کمر اللہ دے نبی دے سینے دے نال مسلنا شروع کر دیتی لانا شروع کر دیتی تے آقا فرماندے نے مدینے والے مزہ ویکھیا جے آقا فرماندے نے مدینے والے ہو اے میرا غلام ہے ویچنا ہے دسو کنا ریٹ لاندے ہو غلام ویچن آیا کی قیمت لاندے ہو حضرت ظاہر فرماندے نے اللہ دے نبی میں ماڑا بندہ ماں میں غریب بندہ ماں میرا کی ریٹ لبنا ہے کہ سودا تانوں کاٹے دا پہ جائے گا اللہ دے نبی یاراں نال مداح وی کریا کر دے تے یاراں دا دل وی نہیں سی ٹوٹن دیندے مان وی نہیں سی ٹوٹن دیندے آقا فرماندے نے ظاہر اے دنیا والے کی تیری قدر و قیمت نو جانن گے تیری قیمت میرا رب چنگی طرح جاندا اے حضور دا مزاج خوش مزاج اللہ دے نبی یاراں نال خوش طبی کریا کر دے محبت دے بول بولیا کر دے سن تسی بھی پیار دے بول بولیا کرو فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور معتدل مزاج میرے پیغمبر خوش مزاج نمبر 3 نبی پاک سادہ مزاج سن حضور دے مزاج اندر آپ دی طبیعت اندر سادگی سی حضور دے مزاج اندر عاجزی پائی جاندی سی اللہ دے نبی ایڈے سادہ مزاج سن حالانکہ اللہ تعالیٰ نے ہر نعمت نال نوازیا سی ساڈا مول تھوڑا جا ہو رہے گڈی کوٹھی دولت لب جائے اسی اپنی اوقاتی بھول جانے ہاں پھر تکبر بڑا آ جاندا ہے غرور بڑا آ جاندا ہے گھمنڈ بڑا آ جاندا ہے پھر ساڈے چ نخرے ہی بڑے آ جاندے نے نبی پاک دی طبیعت اندر کوئی نخرہ نہیں
کوئی تکبر غرور نہیں. میرے پیغمبر اندر سادگی آجزی نبی پاک دی طبیعت اندر. سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں ایک دن نبی پاک دی ملاقات واسطے حاضر ہویا تے میں نوں پتہ لگیا اللہ دے نبی اوپر والے چبارے تے آرام کردے پینے. میں اتے چلا گیا دروازہ کھول کے ویکھیا نا تے اللہ دے نبی ستے پینے. جہاناں دا سردار ستا پہ آئے تے نبی پاک علیہ السلام نے اپنا کرتا مبارک اتارے ہے. آپ دی کمر تے کوئی کپڑا نہیں. اینج اللہ دے نبی آرام کردے پینے. ملا پوریا آج اسی پتہ سونیا تے ساڑھے نیچے جناب 10-12 انچ دے مولٹی فوم دے گدے ہوندے نے بہترین قسم دے ریشمی ساڑھے جناب بستر ہوندے نے. ہے جہان دا سردار ستا پہ آئے ساڑھے تے مقابلے چل دینا. اللہ اکبر. ایندے کل 50,000 دا بیڈ دے میں لاکھ دا بنانا ہے نہیں تا میری رہندی کوئی نہیں. ایندے کل 10,000 دی کڑی ہے میں 20,000 دی لینی ہے میری رہندی کوئی نہیں. ایندے کول جناب 50 لاکھ دی گڈی ہے میں کروڑ دی لینی ہے نہیں تا میری رہندی نہیں. اے 5,000 دا سوٹ پاندا ہے میں 10,000 دا پانا ہے میری رہندی نہیں. مقابلے چل دے پینے. میں اپنیاں بیٹیاں بہناں نوں ایک پیغام دیاں گا میریو بہنو تسی بھی اکثر مقابلے چ لگ جاندیاں جے. لو جی فلاں دی بیٹی نے ایڈا مہنگا سوٹ پایا میں بھی پانا ہے. فلاں دی بہن نے ایڈا مہنگا سوٹ پایا میں بھی پانا ہے. فلاں دی بیوی دے کول فلاں جگہ دے برانڈڈ کپڑے میں بھی انج دے لینے نے. میری بہنا لے لیا کر مگر انہیں خیال رکھیا کر جڑے خاوند دے گھر زندگی گزار دی پئیں او دی چادر دے مطابق چلنا ہے او دی حیثیت دے مطابق اخراجات کرنے نے. بہنا جڑے باپ دے گھر وچ زندگی گزار دی پئیں اس باپ دی حیثیت دا بھی خیال رکھنا ہے. اینا چودھریاں تے نمبرداراں تے وڈیریاں دے پیچھے لگ کے تے دنیا نو وکھان دے چکر دے اندر اپنے خاوند نو مقروض نہیں کرنا اپنے ابو نو مقروض نہیں کرنا اپنے بھراواں دے سر تے جناب قرض دا بوجھ نہیں پانا. بہنا اپنے چاواں نو پوریاں کر لیا کر مگر حیثیت دا خیال رکھیا کر. میں کئی بندے ایسے ویکھے نے فیصلہ آباد دیاں ملاں فیکٹریاں دے اندر 24 گھنٹے دیاں ڈیوٹیاں کر دینے. یار تانوں نیند نہیں آندی تانوں سکون دی لوڑ کوئی نہیں. وہ کہندے نے مولانا سکون بھی چاہیدا ہے نیند بھی بڑی آندی ہے پھر 24 گھنٹے دی ڈیوٹی کیوں کر دے جے. کہندے نے کی کریے بیٹی جوان ہوگی اون دی شادی کرنی ہے تے اون دے سسرال والے کہندے نے فلاں کمپنی دی فریج لے کے دینی ہے تے برات آنی ہے فلاں کمپنی دا موٹر سائیکل لے کے دینا ہے تے برات آنی ہے ایسا طرح دا فرنیچر دینا ہے تے برات آنی ہے. او تے او رہ گئے. میری اپنی بیٹی کہندی ہے ابو جی او چودھریاں نے جڑا اپنی بیٹی نو جہیز لے کے دیتا ہے مینوں اوندے تو زیادہ ہی چاہیدا ہے نہیں تے میں کوئی نہیں جن کا کرنا نہیں تے میں کوئی نہیں شادی کرنی. تے میں کی کراں میں سوچیا پھر چلو انج کرنا وا 1 سال دیاں نینداں قربان کرنا وا آرام چھڑ دینا وا دوریاں ڈیوٹیاں پیا لانا وا کہ تی دیاں خواہشاں پوریاں کر سکاں اپنی بیٹی دے چاہ پورے کر سکاں. ویکھی میری بہنا تیرے چاہ پوریاں کردہ کتے آپ ہی نہ پورا ہو جاوے تیریاں جناب تیریاں خواہشاں پوریاں کردہ کتے آپ مٹی چی نہ مل جاوے تیریاں خواہشاں پوریاں کردہ کتے بیماریاں دا کاری نہ بن جاوے نیندہ پلائی پھر دائی. کیڑے باپ دا دل کردہ میں اپنی تی نو خالی ٹورا. ہر باپ کہندا اللہ میں اپنی بیٹی نو دنیا دی ہر نعمت دے کے ٹورا. اللہ اکبر مگر اپنی چادر دا بھی خیال کرنا پیندا ہے اپنی حیثیت دا بھی خیال کرنا پیندا ہے. میری بہن اپنے باپ نو ذلیل نہ کریا کر اپنے خاوند نو گلاں نہ سنایا کر اپنے بھراواں تے بوجھ نہ بنایا کر. میرا میں مان لینا وا تیریاں ضرورت دیاں چیزاں نے میں مان لینا وا تیریاں خواہشاں ہونیاں چاہیدیاں نے مگر بہن انج دیاں خواہشاں بنا کے تیرا باپ آسانی نال پوریاں کر سکے تیرا خاوند آسانی نال تیری خواہش تے پورا اتر سکے. انج دے بوجھ نہ پا کے او قرض دے بوجھ تھلے آ جاون انج دے بوجھ نہ پا کے تیرے بوجھ انہوں مٹی وچ ملا جاون. اللہ اکبر کوئی گل نہیں بہنا جو اللہ تیرے مقدر چ لکھیا ہے او تینوں لب جانا ہی او دے چ کوئی رکاوٹ نہیں آنی. اللہ اکبر تھوڑا صبر نال زندگی
زندگی گزار لے میانہ روی نال زندگی گزار لے اللہ اکبر جو رب تیرے حق چ لکھیا تینوں لبے گا ضرور میرے پیغمبر دا مزاج سادگی والا سی عاجزی والا مزاج سی نبی پاک ستے پینے ملا پوریو پتہ ہے نبی پاک دے نیچے کی بچھ رہا ہے کھجور دی چھال بچھری ہوئی ہے تے اللہ دے نبیوں دے تے لیٹے ہوئے نے کھجور دے پتیاں دے نشان نبی پاک دی کمر اتے لگے ہوئے نے حضور دی کمر تے نرم و نازک بدن تے جناب ورم بنے پے نے حضرت عمر ویکھ کے رون لگ گئے جہان دا سردار ایڈی سادہ طبیعت میرے پیغمبر دی نیچے کوئی گدا نہیں کوئی بستر نہیں کوئی کپڑا نہیں اللہ نے نبی کھجور دی چھال بچھری کیوں دیتے ستے پہنے ایڈی سادگی نبی پاک دی طبیعت اندر سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے کہ نبی پاک علیہ السلام ایڈے سادہ انسان سن جتی ٹوٹ جاندی اللہ دے نبیوں نو آپ ہی گانڈا لا لیندے سن اللہ اکبر کپڑے میلے ہو جاندے بعد دفعہ سونے نبی آپ ہی تو لیندے سن آپ دے سامنے کھانا رکھیا جاندا تے اللہ دے نبی کھانے چ عیب نہیں سی نکال دے او دے چ نقص نہیں سی نکال دے جویں داونا بسم اللہ پڑھ کے کھا لینا پسند آنا تے سیر ہو کے کھانا نہ پسند آنا تھوڑا کھا لینا چیک کر لینا نہ کھانا مگر عیب نہیں تانے منے نہیں گلاں نہیں سی سنان دے سادہ طبیعت نبی پاک دی ساڈے اندر نخرے نے تانوں پتہ نہیں ہے میں نہیں کھاندا تانوں پتہ نہیں میری طبیعت دے مطابق نہیں تانوں پتہ نہیں میری جناب اللہ اکبر پرسنالٹی دے مطابق نہیں چک لو لے جاؤ اور لے آؤ فلاں لے آؤ او لے کے آؤ ساڈے چ نخرے بڑے اللہ دے نبی دی طبیعت تے جیسا کوئی نخرہ نہیں حضور سادہ انسان عاجزی والے پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ اکبر ساڈا مزاج تے وے بیوی 3-4 گھنٹے لا کے کھانا بنایا انج ساڈے سامنے رکھ دیتا ہے ہن جناب اسی بہ گئے بسم اللہ پڑھی تے شروع ہو گئے کھانا راج کے کھائی بھی جانے ہاں تے بیوی سوچی جاندی ہے 2 ایک جملے تے میرے واسطے بولے 2 ایک پیار دیاں گلاں تے کرے اینی گل تے کوے کرما والی ہے اچھا سالن بنایا ہی سونی روٹی پکائیے ماشاءاللہ طبیعت خوش ہو گئی ہے انہیں نگالنے چ راضی ہو جانا سی اسی کیا ہی کچھ نہیں کھا لیا آخر تانگا کہ انہیں آپ پوچھ لیا کیسا پکیا ہے اگو کہندا میں کڑا پہلی واری کھاندا پیا تیرا پکا تے مینوں اگے نہیں پتا تو کنج دا پکانی ہے ساری زندگی نہ تیری ماں نو چج آیا تے نہ تینوں آیا تہاڈی نسل ہی انج دی ہے تانوں نہیں روٹی پکانی آئی کدی تیرا خاندان ہی انج دا ہے تے ہویا کی جے مولوی صاحب چیک تو کرو ذرا اتنا نمک پایا ہوا ہے اچھا نمک دا وعدہ کاٹا ہوا تے تو خاندان پونی جانا ہے مرچاں بہتیاں اچھا مرچاں بہتیاں پہ جان تے نسلاں نو ہاتھ پا لئیدا پھر یہ کیڑا مزاج ہے بھائی نمک مرچ دے وعدے کاٹے تے خاندان پونی جاندا ہے نسلاں پونی جاندا ہے حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تہاڈی بیوی دا تہاڈے تے حق ہے کہ غصے چاہ کے دے نسب نو تانا نہیں مارنا اسی جدوں بولنے تو فلانی نسل دی تو فلانے خاندان دی ہیں فقیر دی ایک گل یاد رکھیا جے عورت حسن دی ملکہ ہوئے اپنے خامد نال چوپڑی چ بھی رہ لیندی عورت بادشاہ دی بیٹی ہوئے اپنے خامد دی محبت چ مرچاں نال بھی روٹی کھا لیندی پر دنیا دی کوئی عورت اپنے ماں باپ تے بہن بھراواں دی توہین کدی برداشت نہیں کرتی جتھے تسی اون دے خاندان نو اون دے بہن بھراواں نو مندا بولیا اوتھے دراڑ پہ جائے گا رشتہ کمزور ہو جائے گا ٹوٹ جائے گا لہذا نسلاں نہ پونیا کر گلاں نہ سنایا کر پیار دے بول بولیا کر نبی پاک علیہ السلام کھانے چ کدی نقص نہیں نکالیا کدی عیب نہیں نکالیا بلکہ آقا علیہ السلام تعریف کریا کر دے محبت دے بول بولیا کر دے حضور دی طبیعت چیڈی سادگی سی اچھا سادگی پتہ ہے کینوں کہندے سادگی دا یہ مطلب نہیں بھی بندہ پاٹے کپڑے پان لگ پوے ٹوٹی جُتی پان لگ پوے روٹی مرچاں نال کھان یہ سادگی نہیں ہے کئی بندے میں ویکھنے 2 مربے زمین ہوندی ہے تے کپڑے پاٹے پائے ہوندے 100 مجھ بنی ہوندی ڈیرے تے روٹی مرچاں نال ہی چل رہی کو گلاس دودھ دا بھی نہیں پیندا بھی دودھ دا گھٹ نہ جائے کئی بندے جناب 4 ٹریکٹر ڈیرے تے کھڑے ہوئے نے تے ٹوٹی جُتی پائی ہوئی اینوں اسی نا جی مولوی صاحب سادگی یہ سادگی نہیں ہے بخیلی ہے
یہ کنجوسی ہے، یہ ہٹ دھرمی ہے، تے کنجوس بندیاں نو اللہ پسند نہیں کرتا۔ جنہ اللہ نے تانوں نوازیا ہے نا، وہ نعمت تواڈے تے نظر آنی چاہیے۔ لباس اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سادہ سن، پر لباس سارے تو نفیس پہنتے سن۔ سادہ سن، خوشبو سب تو اچھی استعمال کرتے سن۔ سادگی دا مطلب یہ نہیں ہے بندہ صاف ستھرا ہی نہ رہے۔ نبی پاک علیہ السلام دے اندر سادگی دا مطلب ہے جتھے مرضی پہنچ جاؤ، جنہ مرضی مقام و مرتبہ لب جائے، تو آڈے تکبر نہیں آنا چاہیدہ، غرور نہیں آنا چاہیدہ، اوقات نو نہیں پلنا چاہیدہ، نخرے نہیں آنے چاہیدے۔ آجی ہوئے طبیعت اندر سادگی اس چیز دا نام ہے۔ نبی پاک علیہ السلام ہیں جاندے صحابہ اکرام دے کول، کہ صحابہ بعض دفعہ حضور دے استقبال کھڑے ہو جاندے، این جاتھ بن کے حضور دے احترام اندر، کہ اللہ دے نبی نے منع فرمایا۔ آقا فرماندے نے صحابہ میرے آن تینج میرے استقبال کھڑے نہیں ہونا، ایک قیام دی حالت ہے، قیام کلے اللہ واسطے، سجدہ کلے اللہ واسطے، رکوع کلے اللہ واسطے۔ میں جدوں آواں سلام بلاواں سلام دا جواب دینا ہے، اونجی بیٹھے رہنا ہے۔ اللہ دے نبی چل کے آندے اپنے یاراں دے اندر، کوئی علیحدہ تخت نہیں، کوئی علیحدہ پلنگ نہیں، کوئی علیحدہ جناب جبہ قبہ نہیں۔ اللہ دے نبی ہیں صحابہ دے درمیان کچی زمین تے ہی بیٹھ جایا کر دے اور یارہ نڑگلہ کریا کر دے۔ باروں جڑے وفد آندے نبی پاک نال ملاقات کرنے واسطے، او ذہن چ بڑا خاکہ بنا کے آندے، ایڈا وڈا تخت لگے ہونا ہے، او دے اتے ایڈا وڈا ممبر رکھے ہونا ہے، او دے تے نبی پاک بیٹھے ہونے نے، اتنا بڑا جناب سونے تے ہیرے لگے ہونگے، ایڈا وڈا تاج نبی پاک دے سر تے ہوئے گا۔ مگر جدوں نہ مسجد نبوی دے اندر آنا ویکھ کے حیران ہو جانا، دو جہاناں دا سردار ہے، اپنے ساتھیاں دے نال مسجد دی کچی زمین تے بیٹھا ہویا ہے، کچے فرش تے بیٹھا ہویا ہے۔ او نہ بے ساختہ کہنا سونیا بڑے بڑے دنیا چ بادشاہ ویکھے، او تاج پا کے بادشاہ لگ دینے، مگر تو بے تاج بادشاہیں۔ سونیا تینوں تاجاں دی لوڑی نہیں، تینوں تختان دی لوڑی نہیں، میرے پیغمبر دی ایڈی سادہ طبیعت، اسی کہاں گے نہیں ساڑی جی شان بڑی ہے، مقام بڑا ہے۔ تے حضور دے شان دا پتہ جے، اللہ فرماندے نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، میرے پیغمبر دا شان ایڈا اونچا ہے کہ دنیا جو تھا ہی نہیں ہے جتھے کملی والے دا نا نہیں ہے۔ ایڈا اونچا شان ہے میرے پیغمبر دا، پھر بھی سادگی حضور دی طبیعت اندر ہو عرب یا عجم ہر جگہ پر گونجتا ہے ترانہ نبی کا، ہو عرب یا عجم ہر جگہ پر گونجتا ہے ترانہ نبی کا، کل بھی تھا ہر سو چرچا نبی کا، آج بھی ہے چرچا نبی کا، کل بھی تھا ہر سو چرچا نبی کا، آج بھی ہے چرچا نبی کا۔ جو کی روٹی کے تھے چند ٹکڑے اور ٹوٹی چٹائی پہ بیٹھے، جو کی روٹی کے تھے چند ٹکڑے اور ٹوٹی چٹائی پہ بیٹھے، ایسی مسنت تھی میرے نبی کی اور ایسا تھا کھانا نبی کا، کل بھی تھا ہر سو چرچا نبی کا، آج بھی ہے چرچا نبی کا۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ، میرے پیغمبر دا مزاج حضور معتدل مزاج، نبی پاک خوش مزاج، میرے پیغمبر سادہ مزاج۔ نمبر 4 نبی پاک علیہ السلام تحمل مزاج، بردباری والے، برداشت والے، تحمل آپ دی طبیعت اندر۔ ساڑی سب تو بڑی خرابی ہے ساڑے مزاج تحمل نہیں ہے۔
ਨਿੱਕੀ ਨਿੱਕੀ ਗੱਲ ਤੇ ਅਸੀਂ ਇਤਨੇ ਹਾਈਪਰ ਹੋਨੇ ਆ کہ بلڈ پریشر دے مریض بنے پہ، تحمل ہی نہیں، برداشت ہی نہیں، بردباری ہی نہیں، غصے چاہ کے اڈیاں وڈیاں گلاں کرنے پھر ساری زندگی پچھتانے. تاں ہی تے حضور نے فرمایا نا غصہ نہ کریا کر، غصے چ بندہ غلط فیصلے کردا ہے. اپنے تحمل پیدا کرو. ساڈے پرا ساڈے تو جدا اس وجہ تو نے ساڈے تحمل نہیں، ساڈیاں بھیناں ساڈے ویڑے نہیں آندیاں کیونکہ ساڈے تحمل ہی نہیں. ساڈے والدین ساڈے تو جدا ہو گئے نے ساڈی غصے دی بیماری دی وجہ. وہ صحابی نبی پاک نو کہنے لگا اللہ دے نبی کوئی نصیحت فرماؤ. فرمایا لا تغضب، غصہ نہ کریا کر. اللہ دے نبی ٹھیک ہے اور کوئی؟ فرمایا لا تغضب، غصہ نہیں کرنا. محبوبہ سمجھ آ گئی اور کوئی گل؟ فرمایا لا تغضب، غصہ نہیں کرنا. یعنی اتنی اہمیت اس بات دی. آپ نے 3 واری انہیں پوچھا 3 واری کو گل دی نصیحت کی. غصے چ بڑے کام خراب ہوندے. حویلی لکھا دا ایک بزرگ جیل وچوں انٹرویو دیندا ہے. انہاں پوچھا جی کیویں جیل وچ آئے بزرگو؟ آندا غصے دی وجہ کی کیتا؟ آندا اپنا سکا داماد مار چھڑے. ہویا کی؟ بیٹی نے آ کے آکھا ابا جی میرے خاوند میرے چہرے تے تھپڑ مارے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے منع کیتا نا غصے تو، غصے کام خراب. آندا مینوں غصہ آ گیا، میری بیٹی نو تھپڑ، کڈی ریفل سیدھا گیا تے داماد دی چھاتی چ 5 گولیاں ماری. مار کے سٹتا. نقصان کی ہویا؟ داماد مار بیٹھا، بیٹی بیوہ ہو گئی، او دے بچے یتیم ہو گئے، میرے پچھڑے رول گئے، میں جیل چکی پیسدا پیا. چند لمحات دے غصے نے پورا خاندان دا شرازہ ہی بخیر دیتا. تحمل پیدا کرو، اپنے اندر بردباری پیدا کرو. آخری باتاں میریاں توجہ نال سن لیا جے. میں نا رات دی میری طبیعت کافی خراب سی تے حاجی صاحب نے پچھلے سال بھی بلایا تے میں آ نہیں سکیا. تے میں کہ اس واری چھٹی ہوئی تے حاجی دے مہر ہی لا دینی بھی اے مولوی ملاں پور نہیں ہے. اللہ جزائے خیر دے. بس اج کل تانوں پتہ ہے بھی رستیاں دی بندش بھی وہ 3 گھنٹے والے سفر ہن سانوں 7 گھنٹے ہی پیندے تے بڑا عجیب ماحول بنیا. دعا کرو اللہ سارے علماء دی حفاظت فرمائے اور اللہ صحت عطا فرمائے. نبی پاک علیہ السلام اندر تحمل اور بردباری سی. توجہ کریا جی حدیث پاک تے ابو داؤد شریف دی روایت ہے. انج نبی پاک مجلس کے اندر بیٹھے ہوئے نے، ایک نوجوان آیا جن نے نواں کلمہ پڑھیا ہے، نواں مسلمان ہویا ہے. بیٹھ گیا، کہندا اللہ دے نبی ایک گل کرنی ہے. کی کہنا چاہنا ہے؟ کہندا سونیو میں پچھلی زندگی عیش و آرام گزاری، من مرضی گزاری ہے. اللہ دے نبی جدوں دا کلمہ پڑھ لیا ہے پابندیاں ہی بڑیاں لگ گئیاں نے، لہذا مینوں ایک کام دی اجازت دے دیتی جائے. کی کرنا چاہنا ہے؟ کہندا میں زنا کرنا چاہنا وا، بدکاری کرنا چاہنا. کڈا وڈا جملہ حضور دی مجلس دے اندر، صحابہ دی موجودگی اندر. تے ساڈے ورگا کوئی ہوندا تے انہیں کہنا سی چل اٹھ جا بھج جا ساڈی مجلس وچوں، دوبارہ ساڈے لاگے نہیں آنا. انج دی گندی گل ساڈے کول آ کے کیتی ہے، خبردار دوبارہ شکل نہ وکھاویں. مگر ساڈے ورگا مزاج تے نہیں نا. اللہ ساڈے تے بندے ماشاءاللہ او بیٹا کہہ چھڈے نا ابا جی جتھے میرا نکاح کرن لگے ہو مہربانی کرو میں نہیں جی اوتھے کرنا. اوے تینوں بولن دا پتہ ہی نہیں، تینوں پتہ نہیں تو اپنے ابے نال گل کر رہے ہیں. خبردار انج دی گل مینوں دوبارہ کیتی تا تینوں پتہ نہیں جیڑا فیصلہ میں کر چھڈاں میرا تا پیو نہیں مینوں اتھوں ہٹا سکدا. نکل جا میرے گھروں. ایڈا ہائپر ہویا بابا. نقصان پتہ کی ہویا بھی او جنوں کہ نکل جاؤ پھر کلا نہیں نکلدا. اتوں لنگ گئی تاڈے او کلا نہیں نکلدا تے یا پھر گولیاں کھا کے پیا ہوندا تے پھر بابا رو رہا ہوندا. اپنی اولاداں ہاتھ ہی ماری جاندے ہو. بیٹی نے کہہ چھڈیا بھی ابا جی مہربانی کرو میں نہیں اتنے نکاح کرنا، تسی کیوں زبردستی کر دے؟ وہ تینوں پتہ نہیں ساڈے خاندان دا، ساڈے خاندان تیاں تو اسی کدی نہیں پوچھیا تے مشورے کیتے. بس جتھے میں کہہ چھڈیا ہے لوہے تے لیک والی گل ہو گئی ہے. خبردار دوبارہ مینوں شکل نہ وکھائی. اوتھے ہی ہوئے گا. کیوں ہوئے گا بھائی؟ کیا دی زبردستی ہے؟ نہیں جی ساڈے خاندان وچ اسی نہیں تیاں تے تہاڈا خاندان پھر مکے والیاں مشرکاں دی ریت تے بیٹھا ہے. اسلام نے تیری بیٹی نو بھی اس بات دا حق دیتا ہے، تیرے بیٹے نو بھی اس بات دا حق دیتا ہے کہ اون دے نال تو مشورہ کرو دا رشتہ کرنے واسطے. نہیں جی ساڈا خاندان بڑا اونچا ہے تے نبی پاک تو بھی اونچا ہے.
حضور تے اپنی بیٹی نو پوچھیا ہے بیٹی فاطمہ میں علی نال تیرا نکاح کر چھڈاں؟ اللہ دے نبی پوچھدے نے مشورہ کردے نے اسی اپنیاں بیٹیاں نو پگاں دی پیڑ چڑھا دینے ہیں اپنی انا دی پیڑ چڑھا دینے ہیں نا اپنیاں بیٹیاں نو ہتھی نہ مارو اپنے بیٹیاں نو آپ نہ ضائع کرو یہ تہاڈی اولاد دا حق ہے میں مننا تسی باپ ہو تسی خیر خواہ اولاد دے پر اے طریقہ بھی گھروں نکل جا دوبارہ منہ نہ وکھائیں انہوں پیار نال بٹھا لو پتر میں تیرا باپ ہاں تیرے واسطے اچھا سوچا میرا تجربہ ہے بیٹا تو کل دا بچہ ہے مینوں پتہ ہے سارا کیڑا خاندان چنگا تے کیڑا انہوں پیار نال سمجھا گل سمجھ آ جائے ہائپر نہ ہو غصہ نہ کرو تحمل نال بردباری نال گل سمجھا اسی تو کسی کو کہیے نماز پڑھ لے یار وہ آکھے نہیں پڑھدا اگلے دن دوجے دن تیجے دن چوتھے دن اسی آنے بھی لے بھی تو جائیں گا جہنم میں تینوں ہدایت لبنی نہیں بھی تیرے کول ٹکٹ ہے جنت جہنم دی تو دینی لوکاں نو جنت جہنم گل تے ہائپر ہو جانے یعنی کہ ایک واری منی نہیں تے اگلی واری جہنمی قرار دے دینے اور بھائی یہ چھوٹے جے جملے نہیں بڑے وڈے جملے نے معذرت نال انہاں گلاں نو سمجھو ساڈیاں مسجداں ویران ہو گئیاں نے ساڈے تحمل نہیں نکی نکی گل تے گل پہ جانے ہیں بندیاں دے وہ نوجوان منڈا مسجد نماز پڑھنے واسطے آیا نا وہ کتے نماز دے دوران موبائل چل گیا تو پھر انہوں نماز بھول جاندی انہوں آندا بابا میرے بابے نے میرا بنانا کی نماز تو بعد یا نماز ختم ہوئی تو ایک اتھوں بولیا اے تانوں کوئی ہدایت نہیں تیرا موبائل ہی نہیں بند ہوندا دوجا بولیا انہاں نوں ہونی نہیں ایندا ابا بھی انج گئی تیجا بولیا انہاں دی نسل ہی انج دی او فلانے ایندا چاچے دا پتر بھی پرسوں سی اودا بھی چل پیا تیجا بولیا اے ہے نہیں ایڈے حرام زادے تو دو چار وہ بھی بولیا انہیں کہ اے ویکھو جی دوبارہ تاڑی مسیطے نہیں ہمدا غلطی نہ لائیں وہ بندہ ہی مسیطوں پجاتا جے اللہ دے نبی بشاب کردہ نہیں بندہ مسجد چو پجایا تسی نماز پڑھدا پجاتا ہے میں ایک جگہ تقریر کرن گیا تے مسیطے بندہ ہی کوئی میں کہا ماشاءاللہ برکتاں کیڑیاں تے مسیطے بندہ ہی کوئی نہیں تقریر دا ٹائم ہو گیا وہاں تے جی اتھے میں شروع کرو شاید دو چار آ جان تے میں مسئلہ کی بابی سنی والا روڑا نہیں اتھے اور بھی اگلی گل کیویں مسجد فوجی صاحب دی فوجی دی مسجد لو جی مرے اتنے کی ہے انہیں کہا جی ماشاءاللہ ایڈے کرما والے سن ادھر مسجد چکے بچہ نعت پڑھ رہا سی بیڑا محمد والا لیندا ہے تاریاں جس نے مدینے جانا کر لو تیاری حاجی سپیکر کھول کے کہندا ہے الیاس جٹ دی ویگن تیار ہے آؤ میں تینوں کلاواں سارے یہ مسجداں انج آباد ہون گیاں انج لوگ مسجداں چان گے خدا را تحمل پیدا کرو بردباری کڈی وڈی گل انہیں کیتی ہے صحابہ غصے ہوئے فرمایا نا اینوں کچھ نہیں کہنا اینوں قریب کرو میرے آپاں بندے پجا دینے ہاں اللہ دے نبی نے قریب کر لے آئے کی کہنا چاہنا ہے اللہ دے نبی زنا کرنا چاہنا تے میرے پیغمبر فرماندے نے ایک سوال ہے میرا سنیو کی سوال ہے فرمایا جوان اے جڑا ارادہ بنائی پھرنا ہے ایسا ارادہ ماں دے بارے بنا لیں گا بہناں دے بارے خالاں پپھو دے بارے نہیں اللہ دے نبی میں گناہگار ضرور ہاں ایڈا گریا بندہ نہیں ہاں کہ ماں پہن بیٹی دے بارے انج دے خیالات رکھاں تے آقا فرماندے نے گل سننا اگر کوئی بندہ تیری پہن بیٹی دے بارے انج دے ارادہ بنا لے جڑا تو بنائی پھرنا ہے پھر کی تیرا خیال ہے نہیں اللہ دے نبی میں کدی برداشت نہیں کرانگا اوے ملا پریو پنڈ دا چوک مل کے کھڑوں دیو فلان دی بیٹی لنگن والی ہے فلان دی پہن لنگن والی ہے چوک ہی ہوئے گا کل تیری بیٹی دا بھی گزر ہوئے گا کل تیری بہنہ دا بھی گزر ہوئے گا خیال کریا کر حیا والا بن جا غیرت والا بن جا اللہ اکبر آقا فرماندے نے جندی تو عزت لٹنا چاہنا ہے وہ کسے دی بیٹی نہیں وہ کسے دی پہن نہیں کسے دی عزت نہیں آبرو نہیں آندہ اللہ دے نبی میں نو ساری گال سمجھ چاہ گئی ہے اینج تحمل دے نال سمجھایا ہندہ سونیوں سمجھ آگئی دعا کرو اللہ میرے ذہنی چو اس برائی دا خیال کر دے وے اینج میرے مدنی کریم نے او دے سینے تیات رکھیا تے آقا فرماندے نے اللہ سونیا اس جوان نو اس برائی تو پاک کر دے حضرات حضور دے تحمل بردباری تے برداشت رزلٹ
نکلیا پیار نال گل سمجھان دے رزلٹ نکلیا او جوان اس دن تو بعد جنی دیر زندہ رہا ہے کسے غیر محرم بی بی نو اکھ چک کے انہیں ویکھنا بھی گوارا نہیں کیتا ہے اے جے نبی پاک دا تحمل انج دے بنو انج دا مزاج بناؤ دنیا قریب آ جائے گی قریب چلو میں گل مکا دے میں انہاں لفظاں تے مکے وچ ایک سونا آیا مکے وچ ایک سونا آیا جیڑا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا او دے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا نشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے فلک ہے واللہ دسو کیڑا ملا سکدے ای خو جے انمول دا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین